بسم الله الرحمن الرحيم جانا چند دی ستاتے اور گلے چند کول بلانا اور گلے جانا چند دی ستاتے اور گلے چند کول بلانا اور گلے اپنی فرش وچوں ہر کوئی کھڑ لیندا تے انگلا چ چلانا اور گلے اپنی فرش وچوں ہر کوئی کھڑ لیندا انگلا چ چلانا اور گلے تے سورج چڑھدے اچھڑدا ستاری دا تے سورج چڑھدے اچھڑدا ستاری دا غرب موڑ لیاڑا اور گلی انسان تے کلمہ پڑھ سکتے ہم پتھراں کول پڑھانا اور گلے پتھراں کول پڑھانا اور گلے پتھراں کول پڑھانا اور گلے تو پھر میں کیوں نہ کہوں سونیا درود تے سلام آپ تے سونیا درود تے سلام آپ تے سونیا درود تے سلام آپ تے آخری رسول بڑھ کے آن والے جس کا یہ عقیدہ ہے کہ حضور علیہ السلام آخری رسول ہے دایا حالے رکھا کہیے نا سبحان اللہ سونیا درود تے سلام آپ تے آخری رسول بن کے آن والے بعد رب دے سب تو اعلیٰ مرتبہ تیرا بعد رب دے سب تو اعلیٰ مرتبہ تیرا عریشی بری دے اتے جان والے سونیا درود تے گھر آمنہ تے کیتا رحمت بسیرائے گھر آمنہ تے کیتا رحمت بسیرائے نوریاں دلال عجیب بھر گیا بیڑائے نوریاں دلال عجیب بھر گیا بیڑائے نوری ناری خاکی سب غلام آپ دے نوری ناری خاکی سب غلام آپ دے آمنہ دی جھولی نو سجان والے بعد رب دی سب دعا مرتبہ تیرا عریشی پریدی اتے جان والے سونے درود دے آقا طاہری یار آلہ آقا طاہری یار صدیق عمری دا شان نرالا ماشاءاللہ اتنا عظیم الشان مجمع تشریف فرما ہے اور اتنی کمزور سبحان اللہ ذرا محبت سے کہیے سبحان اللہ ایسے نہیں دوستو اتنی محبت سے کہیے تاکہ اہل علاقہ والوں کو پتہ چلے کہ حضور علیہ السلام کے ختم نبوت پر جان لٹانے والے حقیقی عشاق تشریف فرما ہے ذرا گونج پڑ جائے محبت سے کہیے سبحان اللہ آقا طاہری یار آلہ صدیق عمری دا شان نرالا صدیق عمری دا شان نرالا
کنے خوش نصیب نے یار آپ دے، کنے خوش نصیب نے یار آپ دے، روز وچ انہاں نوں سنان والے بعد رب دی سب تو اعلیٰ مرتبہ تیرا، عرش بری دی اُتے جان والے سونیا درود تے سلام آپ تے، سونیا درود تے سلام آپ تے، آخری رسول بن کے آن والے بعد رب دے سب تو اعلیٰ مرتبہ تیرا، عرش بری دی اُتے جان والے سونیا درود تے۔ ایک کلام اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ کے حوالے سے